میں تمہیں صبر دا پیغام دینا ہے، صبر دا دامن نہیں جے چھوڑنا۔ ہونے تواڈیاں اکھاں دے سامنے کسے دا بیٹا دنیا تو جائے گا، ہونے تواڈیاں اکھاں دے سامنے کسے دا باپ دنیا تو جائے گا، ہونے تواڈیاں اکھاں دے سامنے کسے دا خامد دنیا تو جائے گا، کسے دا ویر دنیا تو جائے گا۔ ہو سکتا ہے عورت زادے دل کمزور گویا کر دے، ہو سکتا ہے کوئی عورت جناب برداشت نہ کر سکے۔ فرمایا میں تو انہوں صبر دا پیغام دینا، اللہ اللہ گنے بان نہیں پھاڑنا، والا نو نہیں نوچنا۔ آپ نے فرمایا واویلا نہیں کرنا، چیخو پکار نہیں کرنی، اچھی اچھی رونا نہیں، ماتم نہیں کرنا، صبر کرنا ہے۔ ان اللہ ما صابرین، صبر کرنے والیاں دنال اللہ دی ذات میں تو انہوں صبر دا پیغام دینا، صبر دا دامن نہیں چھڑنا۔ ایتھے میں انہاں لوگاں نو پیغام دینا چاہنا، اللہ اللہ جڑے جناب لوگ مرد تھے عورتاں 10 محرم دا دن ہوندے نا، محرم دی یکم ہوندی نا جناب، عورتاں بھی ماتم کر دیاں پیاں، مرد بھی ماتم کر دے پینے، مرد بھی جناب زنجیرہ مار دے پینے، بچے بھی زنجیرہ مار دے پینے، عورتاں بھی جناب اپنے جسمہ سے کٹ لاندیاں پیاں نے۔ واقعہ کرب و بلا رون دا نام نہیں، واقعہ کرب و بلا جناب ماتم کرن دا نام نہیں، واقعہ کرب و بلا پٹن دا نام نہیں، واقعہ کرب و بلا چیخو پکار کرن دا نام نہیں، واقعہ کرب و بلا جناب زنجیرہ مارن دا نام نہیں، واقعہ کرب و بلا جناب کوڑے دے پیر چمن دا نام نہیں، واقعہ کرب و بلا جناب کوڑے دے تھلو ننگن دا نام نہیں، واقعہ کرب و بلا حسین دی بہادری دا نام ہے، واقعہ کرب و بلا جناب حسین دی آل دی بہادری دا نام ہے، واقعہ کرب و بلا حسین نال محبت کرن والیاں دا پیغام۔ گل سن لے، گل سدھی سدھی ہے، جیڑا بندہ صبر کر کے دکھان دے، جیڑا بندہ نماز پڑھ دے، قرآن پڑھ دے اور حسین واسطے اپنے واسطے دعا کر دے، وہ بندہ حسین نال محبت کر دے، جیڑا ماتم کر دے، سینہ کوبی کر دے، جیڑا بندہ والا نو نوچ دے، گریبان پھاڑ دے، اپنے جسم تے جناب ظلم و زیادتی کر دے، وہ بندہ گاج کے بول حسین نہیں ہو سکتا، وہ بندہ حسینی نہیں ہو سکتا۔ حسینی تھے او بندے، حسینی تھے او بندے جڑا حسین دے نانے دی تعلیم تھے عمل کرے۔